امریکہ دے ایران اتے بمباری، انفراسٹرکچر نشانے اتے۔ بندر خمیر وچ دو پل تباہ کر دتے۔ کرستان پل اتے حملے وچ دو افراد جاں بحق، اٹھ زخمی۔ بندر عباس شہر وچ ریلوے سٹیشن اتے حملہ، دو افراد زخمی۔ کمیونیکیشن ٹاور وی اڑا دتا گیا۔ بجلی دا نظام درہم برہم۔ بندر عباس دے رہائشی محلے اتے اک ہور حملہ۔ امریکہ دا ایران دے ہوائی اڈے اتے وی میزائل حملہ۔ ایرانی جزیرہ قشم، بندر عباس، اہواز سمیت ہور علاقیاں وچ دھماکے۔ امریکی فوج ولوں آبنائے ہرمز دی ناکہ بندی ہور سخت۔ ہرمز توں لنگھن دی کوشش کرن آلے تن جہاز دا رخ تبدیل۔ سینٹکام دا آکھنا ہے، امریکی احکامات نظر انداز کرن آلے اک جہاز نوں نقارہ بنا دتا گیا۔ امریکی میرینز نے آئل ٹینکر اتے چڑھ کے جانچ پڑتال کیتی۔ امریکی صدر نے چین اتے انتخابی ڈیٹا چوری کرن دا الزام لا دتا۔ ٹرمپ دا انتخابات توں متعلق خفیہ دستاویزات جاری کرن دا اعلان۔ قوم نال خطاب وچ آکھیا، 2020 دے صدارتی انتخابات وچ چین نے امریکی ووٹراں دیاں 22 کروڑ فائلاں حاصل کیتیاں۔ چین چاہندا سی میں صدارتی الیکشن ہار جاواں۔ چین نے امریکی عوام وچ میرے متعلق منفی تاثر پیدا کرن دی کوشش کیتی۔ نیشنل انٹیلیجنس دے ڈائریکٹر تے ایف بی آئی نوں چین توں متعلق تحقیقات دا حکم دے دتا۔ پاک فوج، ایف سی بلوچستان تے پولیس دا مشترکہ آپریشن شعبان جاری، ہور تن دہشت گرد ہلاک، مجموعی تعداد 91 ہو گئی۔ 5 جولائی توں ہن تک آپریشن شعبان تے ہور آپریشن وچ 129 دہشت گرد مارے جا چکے۔ راوی تے ستلج وچ پانی دے بہاؤ وچ اضافہ ہون لگ پیا۔ راوی وچ شاہدرہ اتے پانی دا بہاؤ 10,400 کیوسک تک جا پیا۔ ستلج وچ ہیڈ سلیمانکی تے 16,200 کیوسک دا ریلا لنگھ رہیا ہے۔ دوواں دریاواں وچ پانی معمول توں ودھ، لیکن سیلاب دا کوئی خطرہ نہیں۔